گے قرآن دیو پروانے ہو اجے بھی سمجھ نہیں جے آئی تے میں قرآن دا ایک اور مقام پیش کر لگا وا اللہ فرماندے نے پہ فرمایا کل من علیہ فان کل من علیہ فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اوے ہر فرد و بشر نے میرے وقت تکتے رہو دیکھتے رہو کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ہر ایک نے فنا ہو کے رہنا ہے ہر ایک نے موت دا جام نوش کر کے رہنا ہے ہر ایک نے موت دا پیالہ پی کے ہی رہنا ہے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اگر باقی رہنا ہے ہمیشہ ہمیشہ رہنا ہے اس رب ذوالجلال والاکرام میں رہنا ہے اور میاں ایتھے تے جیڑا کڑیا ہے وہ ٹوٹن واسطے ہی کڑیا ہے ایتھے تے جیڑا بنیا ہے وہ ٹہن واسطے ہی بنیا ہے ایتھے تے جیڑا دنیا تے آیا ہے وہ جان واسطے ہی آیا ہے یہ دنیا مسافر خانہ ہے کوئی ٹکٹ لے کے سویرے چڑھتے نے پہ موت دی سواری تے کوئی دوپہرے پہ چڑھتے نے کوئی پچھلے ٹائم پہ چڑھتے نے او کئی آندے بھی نہیں تے موت دا سنیا آن تو پہلے ہی آ جاندا ہے ایس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا وا او تسی تے آندے ہو بڈھے ہوواں گے تے مراں گے نوجوان آندے نے اجے تے جوانا نماز دی لوڑ نہیں اجے تے جوانا مسیح تے جان دی لوڑ نہیں اجے تے جوانا روزے رکھن دی لوڑ نہیں اور میاں کی پتہ نوجوانا اس موت نے تینوں بڑھاپے چ قدم رکھن بھی دینا کہ نہیں ویخ تے صحیح مینوں کعبہ دے رب دی قسم ہے میں تے ہزاراں سینکڑے ایسے کیس وینا تے سننا وا اجے ماں دے پیٹ وچ ہی تے موت دا پیغام اوتھے ہی آ جاندا ہے کدی سنیا نہیں جے 8ویں مہینے بچہ ضائع ہو گیا 7ویں مہینے بچہ ضائع ہو گیا ماں دے پیٹ چ بچہ فوت ہو گیا تے اج کی ہے جی ہسپتال فلاں دے گھر بچہ پیدا ہویا ہے انہیں اکھاں کھولیاں نہیں تے موت دا سنیا آ گیا اجے تے چھلے وچ ماں دی گود وچ اور مہینہ بھی ننگیا تو آنے بڑھے ہوواں گے تے نماز پڑھ لیں گے اجے بڑا ویلا نا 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 کی پتہ تو اجے میاں اے ماں دی گود وچ تے موت دا پیغام آ جائے کی پتہ اجے تو ہڑنا بھی نہیں تے موت دا پیغام آ جائے اجے کی پتہ تو 2-3 سال دا ہی ہونا تے موت دا پیغام آ جائے اور کی پتہ اجے تو ترن پھر لگنا تے موت دا پیغام آ جائے کی پتہ اجے تے میاں تو نچن پجن لگا تے موت دا سنیا آ جائے کی پتہ اجے تے جوانیاں مانن لگا تے موت دا سنیا آ جائے کی پتہ اجے شادی ہونی نہیں تے موت دا سنیا آ جائے کی پتہ برات چڑھیے تے اگے پہنچنا ہی نہیں رات وچ موت دا سنیا آ جائے کی پتہ میاں اے ویاہ کرا کے دلہن بھی راہ وچ تے دلہا بھی راہ وچ تے موت دا پلیا آواز پئی آندی ہے آ ویکھ لے ذرا آ قرآن سن لے تے اج اپنے کلیجے ٹھار لے ایک اور مقام مینوں یاد آ گیا ہے اللہ فرماتے نے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ
اس پارا پنجویں اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ وَإِن تُصِبْهُمْ حَسَنَةٌ يَقُولُوا هَٰذِهِ مِنْ عِندِ اللَّهِ وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ يَقُولُوا هَٰذِهِ مِنْ عِندِكَ قُلْ كُلٌّ مِنْ عِندِ اللَّهِ فَمَا لِهَٰؤُلَاءِ الْقَوْمِ لَا يَكَادُونَ يَفْقَهُونَ حَدِيثًا۔ ترجمہ کیے، ترجمہ سن لو۔ اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، اور جتھے بھی ہوو گے پاویں تخت تے بیٹھا اوتھے بھی موت آ جانیاں، پاویں بنگلیاں چ رہنا اوتھے بھی موت آ جانیاں، تے پاویں فٹ پاتھاں تے لیٹے ہیں موت اوتھے بھی آ جانیاں، پاویں تو لندن چلا گیا موت اوتھے بھی آ جانیاں۔ او سیال کوٹیا ایتھے ڈاکٹراں جواب دے دیتا ہے امریکہ لے چلیے موت اوتھے بھی آ جانیاں، اوتھوں دے کینیڈی نو تے اگلیاں تخت بیٹھے ہی مار دیتا سی۔ امیاں آ دیکھ لا تک لا ولو کنتم فی بروج مشیدہ، پاویں تسی مضبوط محلاں چ بھی بند ہو جاؤ موت دے کولوں اوتھے بھی بچ سکدے۔ ساڈے حافظ صاحب فرما گئے نے اللہ انہاں دی قبر نو منور فرما۔ اے صحیح گل دی ترجمان تیری بولی فرماندے نے نبی ولی اور عالم فاضل اور گزرے نے چنگ چنگے نبی ولی اور عالم فاضل گزرے نے چنگ چنگے ساگدا اور برے پلے سب کیتے نے قبریندے کی فرماندے میں ہائے اور لکیاں چھپیاں موت نہ چھوڑے، اور لکیاں مکیاں لکیاں چھپیاں موت نہ چھوڑے، تے جتھے ہووے کے پاویں برج بناؤ موگم قلعے یا کوٹ چنگیرے، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ فرماندے نے لکیا چھپیاں موت نہ چھوڑے، تے جتھے ہووے کے پاویں برج بناؤ موگم او قلعے یا کوٹ چنگیرے، نسیاں پجیاں جان نہ دے او دارو موت نہ کوئی، نیکی کرو کماؤ تقویٰ تے بدلہ لے سو سوئی۔ گل اگے سن والی ہے فرماندے میں چار دہاڑے کوئل واسا، اور سیال کوٹیا چار دہاڑے کوئل واسا
تے اڑ کے تھوں جا